ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة الضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا وقال النبي صلى الله عليه وسلم المسلم من سلم المسلمون من لسانه ويده صدق الله العظيم وصدق نبيه الكريم ہر طرح دی حمد و ثنا اللہ مالک خالق رازق دے واسطے بے شمار درود و سلام امام الانبیاء خیر الورا بدر الدجا شمس الضحا پیغمبر رب ارض و سما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی و بابرکت تے کروڑہا رحمت نازل ہوں صحابہ کرام تے تابعین تے تبع تابعین تے اولیاء کرام تے محدثین اعظام تے جنہاں نے اس دین حقہ نو ساڑھے تک پہنچایا صاحبوں ساتھیوں بزرگوں بھائیوں دوستوں اے بات تے ہر ساتھی دے ذہن دے اندر ہے کہ فلسطینیاں دے اتے اسرائیلی ظلم کر رہے نے محبوب پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی لگدا انجے کے مصداق کے حدیث بنن والے نے آقا نے فرمایا کہ ایک وقت آئے گا سارے یہود و نصارہ اس یروشلم دے اندر اکٹھے ہو جان گے اللہ عیسیٰ علیہ السلام نو بھیجن گے
عیسیٰ علیہ السلام دجال دے نال لڑائی کرنگے اور دجال بھی یہودیاں دے اندروں ہی ہوئے گا. اور پھر محبوب پاک نے فرمایا کہ باب لد تے باب لد فی الوقت اسرائیلیاں دا ہوائی اڈا اوتھے باب لد تے لڑائی ہوئے گی اور دجال نو عیسیٰ علیہ السلام قتل کرنگے. اے محبوب پاک صلی اللہ علیہ وسلم نے پشین گوئی فرما دیتی اور پھر آقا نے یہ بھی فرما دیتا کہ یہود و نصارہ کافر جو بھی اسلام تو علاوہ درخت دے اولے چھپن گے پہاڑ دے اولے چھپن گے درخت بھی آواز دے کے کہن گے کہ ساڑھے پیچھے یہودی چھپیا اے مسلمان اینو قتل کر. پہاڑ دے اولے چھپیا ہوئے گا پہاڑ آواز دے گا. لیکن اکثر نے لکھیا کہ اگر پناہ دے گا جیڑا درخت اونو بوڑ دا درخت آکھیا جاندہ ہے. بوڑ دا درخت نہیں بولے گا کہ میرے پیچھے یہودی چھپیا. اس واسطے یہودی بوڑ دے درخت نو آغدہ نجات دہندہ آندے نے. اور انڈیا نو میں گزشتہ خطبے اندر یہ بات واضح کی تھی کہ انڈیا نو مالی سپورٹ کیتی ہے انہاں نے تاکہ بوڑ دے درخت بہت زیادہ اگاؤ اور انہوں نے پنیری بھی ادھروں بھیجی ہے. کیوں؟ یہودی دا عقیدہ ہے کہ بوڑ دا درخت نجات دہندہ ہے. لیکن یاد رکھیے وہ وقت دور نہیں جدوں کفر ختم ہو جائے گا اسلام دا بول بالا ہو جائے گا اور انشاءاللہ مسلمان دی انشاءاللہ آخر کار فتح. لیکن اِنَّا مَعَ الْعُسْرِ یُسْرًا تنگیاں تو بعد آسانیاں نے. لیکن یہ کیوں اے مسلمان نو مسلمان کیوں آکھیا جاندہ ہے؟ آج دی گفتگو دا مرکز تے محور تے منبع کہ مسلمان ہے کون کہ جڑا کٹ مرد ہے اسلام دے ہوتے ایک کیڑی پاور تے کمپیسٹی ہے جیڑی انسان دے اندر پیدا ہو جاندی ہے. آذرا حدیث مصطفیٰ اور محبوب پاک دی زبان اور رب دے قرآن نے اسلام نو کنج واضح کیتا ہے. جگہ دے پیر علیہ السلام نے خطبہ حجۃ الوداع دے موقع تے رب نے آیتاں نازل کر دیتیاں. اللہ دے نے الیوم اکملت لکم دینکم الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. اللہ دینے محبوب سونے اسی اپنے دین نو مکمل کر دیتا ہے. اللہ سونے دین کی ہے فرمایا وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا اسی اسلام نو دین بنا دیتا ہے. اسلام تے دین تو میں ایکو چیزاں نے
وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِینًا اسی دین نو اسلام تے اسلام نو دین اسی اینو پسند کر لے آئے تے جیڑا اینو اپنا لوے گا وہ بھی قیامت تک رب دا برگزیدہ بن جائے گا۔ حدیث مصطفیٰ سننا آقا علیہ السلام نے فرمایا ایک وقت آئے گا کہ دنیا ختم ہو جائے گی، بلکہ انج سمجھو نا آقا نے فرمایا اور دنیا دے اتے کوئی یہودی کوئی عیسائی اوندے تک میرا کلمہ پہنچ گیا، انہیں اگر اسلام قبول نہیں کیتا ادخلہ اللہ النار، اللہ کریم انہوں جہنم دے اندر داخل کر دینگے۔ اے حدیث صحیح مسلم دیئے، اس حدیث نے اسلام دا مقام واضح کر دیتے، انج سمجھو نا آقا نے فرما دیتے جدوں میری شریعت آ گئی، جدوں میں دنیا تے آ گیا، جدوں دین مکمل ہو چکے ہے، پوری کائنات دے اندر کوئی بھی غیر مسلم او یہودی ہوئے او عیسائی ہوئے او جناب ہندو سکھ ہوئے کوئی بھی ہوئے گا اگر وہ کلمہ نہیں پڑھتا تے دنیا تو چلا جاندہ زندگی گزار کے۔ اللہ دے پاک پیغمبر فرماؤندے نے ادخلہ اللہ النار، میرا رب انہوں جہنم جو داخل کر دے گا۔ اس حدیث نے مذہب نو دین اسلام نو انج واضح کر دیتے، اگر آج کوئی نیکی کرتے، کوئی اگر غیر مسلم مسجد بنا دیتے، غیر مسلم کوئی ہسپتال بنا دیتے، غیر مسلم این جی اوز اگر وہ خیر خواہی دے ادارے بنا دیندیاں نے اور لوگاں دے نال ہر لحاظ نال تعاون کر دینے، محبوب دی حدیث کے مطابق اور دا تعاون جڑے اور دنیاوی فائدہ تا دے سکتا ہے، لیکن آخرت دے اندر وہ بندہ کامیاب نہیں، کامیاب ہوئی ہے جن نے کلمہ پڑھ لیا۔ بات واضح روز روشن دی طرح عیاں آئیے ذرا نبی علیہ السلام دا فرمان سنیے کہ دین کی چیز ہے۔ ایک دن جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اینج تشریف فرمان لے تے صحابہ بھی بیٹھے لے، نبی علیہ السلام نے فرمایا صحابی بیان کر دے بینما نحنو عند رسول اللہ ذات یوم اذا طلع علینا رجل شدید بیاض الثوب شدید سواد الشعر لا یرا علیہ اثر السفر ولا یعرفونها احد حتی جلس الى النبی صلی اللہ علیہ وسلم فاسند رکبتیہ ووضع کفیہ علی محمد علی فخذیہ وقال یا محمد صلی اللہ علیہ وسلم اخبرنی عن الاسلام۔ صحابی بیان کر دینے، صحابی کون ہے؟ عمر بن خطاب رضی اللہ عنہ
روایت بھی صحیح مسلم دی ہے، صاحب مشکات نے انج جدو پہلا باب شروع کیتے اس باب دی پہلی روایت نو لے کے آیا ہے۔ آندے نے ایک دن جگاں دے پیر علیہ السلام دے کول اسی سارے صحابہ بیٹھے ہیں، ایک آن والا آیا ہے، ان دے کپڑے بھی سب نالوں زیادہ سفید، ان دے بال بھی سب نالوں سیاسی، ان دے تے سفر دے نشان بھی کوئی نہیں سی، تے نالاں دے نے فَأَسْنَدَ رُكْبَتَيْهِ آقا علیہ السلام دے انج گوڑیاں نال گھٹنیاں نال گھٹنے لاگے تے بہ جاندے، مفسر نے لکھیا انج دو زانو ہو کے التحیات دی شکل دے اندر بہ جاندے، انج آمنے سامنے بہ گیا۔ اے جناب علم سکھن دا ادب تے طریقہ ذرا غور کرنا، اے حدیث پورے اسلام دی ڈیفینیشن کر دیندی ہے، اونوں واضح کر دیندی ہے، جی لگانا ذرا حدیث نو سن دے جاننا۔ جگاں دے پیر علیہ السلام دے فَأَسْنَدَ رُكْبَتَيْهِ وَوَضَعَ كَفَّيْهِ عَلَىٰ فَخِذَيْهِ آقا علیہ السلام دے انج ادبن سامنے بیٹھ جاندے، صحابہ ویکھن لگ پے، اسی تے پیچھے ہٹ کے بیٹھے ہاں، اے بالکل قریب ہو گیا تے بڑے ادب تے احترام دے نال بیٹھے نے۔ آندے نے ویکھیا اون دے کپڑیاں تے سفر دے نشان کوئی نہیں، سفید کپڑے تے بال بھی سیاہ نے۔ اسی ویکھن لگ پے اینے جگاں دے پیر علیہ السلام نو کی آندے لے وقال یا محمد صلی اللہ علیہ وسلم، اے محبوب پاک جی اخبرنی عن الاسلام، سونیا محبوبہ مینو ذرا اسلام تے دسو کی ہے، اسلام کی چیز ہے، میرے دوڑے کولوں بھی کوئی پوچھ سکتے او مسلمان دے تے اسلام کی ہے نا، اے ہن سوال پیا کر دے۔ آقا علیہ السلام نے فرمایا اے آن والے غور کرنا، ان تشہد لا الہ الا اللہ وان محمد رسول اللہ۔ پہلے نمبر تے انج کرنا تو گواہی دے دے کہ اللہ کلا ہے، گواہی دے دے کہ اللہ کلا ہے، اون دے تو علاوہ کوئی الہ نہیں۔ اور پھر فرمایا وَأَن تَشْهَدَ أَنَّ مُحَمَّدًا رَسُولُ اللَّهِ، کہ ایک گواہی دے دے کہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول ہے، اے گواہی دے دے اے اسلام دی پہلی شک ہے۔ دوجے نمبر تے آقا نے فرمایا اے آن والے وَتُقِيمَ الصَّلَاةَ وَتُؤْتِيَ الزَّكَاةَ وَتَصُومَ رَمَضَانَ وَتَحُجَّ الْبَيْتَ إِنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا۔ پہلی چیز شہادت دے دے کہ اللہ کلا ہے، حضرت محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے۔ دوجے نمبر تے نمازاں 5 پڑھنیاں نے، تیسرے نمبر تے رمضان دے روزے رکھنے نے، چوتھے نمبر تے اے جناب زکات ادا کرنی ہے، پنجویں نمبر تے اگر رب نے طاقت دیتی
کی ہے اندے گھر دا حج کرنا ہے بولو اسلام کنیا چیزاں دا نام ہے اور کنیا دا نام ہے اور بولو کنیا دا نام ہے پنجاں دا نام ہے پنجاں دا پہلے نمبر تے سبق یاد کر کے چلا جائے کوئی پوچھے اسلام کی ہے انہوں دس کے کلمہ پڑھنا دوجے نمبر تے نمازہ پڑھنی ہے تیجے نمبر تے روزے رکھنے چوتھے نمبر تے زکاة دینی پنجویں نمبر تے بیت اللہ دا حج کرنا اگر طاقت دیتا پنجا چیزہ دا نا اسلام ہے تے اے ہن سوال کرنے والا سوال کی کر دے آندہ صدقتا کی آندہ اور صدقتا اے محبوب سونے آئے تُسی بالکل سچا کھیا تے صحابہ آندے میں فَعَجِبْنَا لَهُ وَيَسْعَلَهُ وَيُصَدِّقُهُ سانو تعجب ہو گیا نالے سوال کر دے نالے تصدیق بیا کر دے اسی بڑے تعجب جبے گئے اے دجا سوال کی کر دے اخبرنی عن الایمان سوال کرنے والے دے سوال دے ذرا غور کرینا پہلا سوال اسلام دا کی دے آئیے دوسری حدیث ذکر کر دے آقا نے ابتدائے اسلام دے اندر جدو سوال کرنے والے نے دوجی حدیث دے اندر آیا سوال کی دے اسلام کی ہے آقا نے ایک پانچ چیزاں دسیاں تے جدو حجۃ الوداع دا موقع آیا ہے پھر سوال کرنے والا حضرت ابسا رضی اللہ عنہ آئے نے تے آقا کو لو پھر سوال کیتے سونے اسلام کی ہے آقا نے فرمایا حضر غور کرنا نا آقا نے کی فرمایا اطعام الطعام ومفید الکلام آقا نے فرمایا اسلام پوچھنا چاہنا تے نرم گفتگو چنگی گفتگو تے دجے نو کھانا کھلاونا ایندہ نا اسلام ہے کیندہ نا اسلام ہے دو چیزاں دا اسلام دے شروع چ میرے والے دیکھنا ہی ہونا اسلام دے شروع وچ کی آکھیا پنجا چیزاں دا نام اسلام ہے تے جدو اسلام اینڈ تے پہنچیا حجۃ الوداع دا موقع تے محبوب کائنات نے صحابی نو جواب دیتا فرمایا اسلام دو چیزاں دا نام ہے اور وہ دو چیزاں کی نے پہلے نمبر تے اطعام الطعام اور دوسرے نمبر تے مفید الکلام اخلاق نو زیادہ پرموٹ کیتا ہے کیونکہ عبادت وال رجحان تے بن جاتا ہے لیکن اخلاق وال رجحان نہیں بنتا اکثر تہجد پڑھنے والے پانچ نمازاں پڑھنے والے حجہ کرنے والے اونا دی طبیعت معاشرے دے بارے اتنی سخت ہو جاتی ہے کوئی سلام لینا گوارا نہیں کرتا حاجی بولے گا تے پتھر تولے گا حاجی بولے گا پتھر تولے گا آقا نے ابتدائے اسلام نو پانچ چیزاں دیتیاں اور جدو انسان دے اندر یہ آ جان گیا عمل شروع ہو جائے گا تے پھر جنہ چر یہ آخری دو نہیں ہو من گیا انہوں یہ بھی فائدہ نہیں دے اور وہ کینے اطعام الطعام مفید الکلام کھانا کھلاونا تے نرم گفتگو کرنا رشتہ داریاں نو جوڑنا
بیگانیاں نو اپنا بناونا۔ آئیے نبی علیہ السلام دے پیارے دوست، آقا دے پیارے وزیر حضرت عمر رضی اللہ تعالی عنہ ایک دن بیٹھے نے تے کسے سوال کرنے والے نے سوال کیتا تے حضرت عمر رضی اللہ عنہ نے فرمایا اوے آن والے ذرا گل نو سن، لا تغرنکم طنطنۃ الرجل باللیل فی الصلاۃ ان الرجل رجل من ادى الامانۃ اذا تملتم من سلم المسلمون من لسانہ ویدہ۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ بیان فرماؤندے نے، آندے نے لوگوں کسے دیاں تہجد دیاں نمازاں ویکھ کے، تہجد دے ٹائم روون والے نو ویکھ کے طنطنۃ الرجل، ایک بندے دیاں رومن نال ڈیکا نکل جاتیاں نے، نماز دی اندر روندے، تہجد دی اندر روندے، آتے نے لا تغرنکم، تو انو کتے دھوکے دے وچ نہ بات پا دے کہ بندہ ہو رہے جہان نالو چنگا بن گئے، اے کتے پلیکھے دے وچ نہ پا دے وے جی پھر کون بندہ چنگا تے کہنے لگے چنگا بندہ ان الرجل الرجل من ادى الامانۃ اذا اؤتمنتم، جیڑا ایمانداری اختیار کر دے ایمانت دے اندر خیانت نہیں کردا، پہلی چیز۔ اور نال حضرت عمر فرماؤندے نے او بندہ چنگا ہے من سالم المسلمون من لسانہ و یدہ، آقا نے فرمایا مسلمان ہے ہی ہوئے جن دے ہاتھ تے زبان تو دجے محفوظ رہے۔ کیوں جی؟ اسلام دی ڈیفینیشن اس حدیث کے اندر حضرت عمر رضی اللہ عنہ نے اینج سمندر نو کوزے چ بند کر دیتے اور راتاں نو رونا ماڑی گل نہیں، تہجد پڑھنی ماڑی گل نہیں، لیکن حضرت عمر فرماؤندے نے تانوں کتے دھوکھے چ نہ پا دے وے، اے بندے دا رونا نمازاں پڑھنیاں روزے رکھنے کتے دھوکھے چ نہ پا دے وے، بلکہ اسلام کی ہے من سالم المسلمون من لسانہ و یدہ، مسلمان ہے ہی ہوے جن دے ہاتھ تے زبان تو دجے محفوظ رہے اور ایمانداری اختیار کرنے والا ہو۔ ایمانداری کی ہے، اسلام بھی ساڈے کول ایمانت ہے، دین بھی ساڈے کول ایمانت ہے۔ اگر کوئی اندے اتے عمل کرتا ہے وہ ایمانت خیانت نہیں کرتا، صحیح صحیح عمل کرتا ہے۔ محبوب پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہاتھ تے زبان تو محفوظ رہنے والا بندہ او مسلمان ہے۔ اور پھر آقا نے اینڈ اسلام بھی دس دیتے، اس واسطے میرے بھائی اسلام تے پھر سوال کرنے والا سوال کر دے آندہ مل ایمان، سونے نبی یاد دسو ایمان کی ہے، کیا بھی بتا دے اب بتا دے ایمان کی ہے۔ اس واسطے میں باریک دی گفتگو شروع کی تھی ہے تاکہ کوئی مسلمان ٹینشن سے نہ پوے کہ جناب کلہ آگے میاں میں کلمہ پڑھ لیا اور میں تے مومن بن گیا اور میں مسلمان بن گیا، جو مرضی کردہ پھرا، جو مرضی کردہ پھرا، اللہ اکبر۔ اور نہیں بلکہ آقا دی حدیث نے بات نو واضح کر دیتا ہے۔ کوئی پوچھے اسلام کی ہے، 5 چیزاں دا نام ہے،
اور اون دے نال اخلاقیات شامل نے، انہاں نو شامل کر لو، سونا بول بولنا انہوں شامل کر لو، انشاءاللہ آقا نے فرمایا کل قیامت نو اکثر لوگ جہنم جو جان گے ایسے زبان دی وجہ تو جان گے۔ اور بخاری دی اندر لکھی ہے آقا نے فرمایا عورتاں نو جہنم جو زیادہ سڑدیاں دیکھیا تے پوچھیا سونیا کیوں؟ فرمایا تکفرن العشیر و تکسر اللعن، کثرت دے نال اے لان تان کر دیاں نے، جدو لڑ پیندیاں نے پھر پچھو جڑا تو لاکے تے اینڈ تک گلاں دی گردان چیتا کیتی ہوندی ہے، پھر تانے دے دے کے تو کٹ دیندیاں نے، پاویں اوندا بندہ ہوئے تے پاویں گوانڈی ہوئے تے پاویں رشتہ دار ہون، لیکن دوجے نمبر تے کی فرمایا؟ دوجے نمبر تے فرمایا تکفرن العشیر، اپنے خامد دی نہ شکری کر دیاں نے، کی وجہ ایسے زبان دی وجہ تو آقا نے فرمایا کہ جہنم دے اندر جان کی زبان دی وجہ تو۔ اور دوجی حدیث بھی ہے آقا دے سامنے ذکر کیتا گیا کہ فلاں عورت سونیا نفل نوافل بڑھے تہجدہ بڑھیاں لیکن وہ دے گوانڈی ہوں دے تو سکھی نہیں، تے آقا نے فرمایا داخلت النار، جدو دنیا تو جائے گی جہنم دا بالن بنے گی۔ دوجی دا ذکر کیتا گیا فرضی کم کر دی ہے لیکن وہ دے گوانڈی وہ دی زبان تو سخی نے، آقا نے فرمایا داخلت الجنہ، وہ عورت جنت دی وارث بن جائے گی، جنت دی وارث۔ تے آگے سوال کر دے آندان ایمان، سونے دسو ایمان کی ہے؟ آقا نے فرمایا جڑا سی اے جناب ایمان نے مفصل کتاباں تے یاد کی دے کی مطلب آمنتو باللہ، کیا بھائی آمنتو باللہ وملائکتہ وکتبہ ورسلہ والیوم الآخر وتؤمن بالقدر خیرہ وشرہ والبعث بعد الموت۔ کنیاں ہو گئیاں؟ 7 کنیاں اور 7 چیزاں ہو گئیاں اس حدیث اندر، والبعث بعد الموت دا تذکرہ کوئی نہیں، کیوں؟ اس واسطے ان دے اندر وبالیوم الآخر ان دے اتے اکتفا کر دیتے، اچھی تے بری تقدیر نو الگ الگ کر کے 7 چیزاں بیان کی دیا۔ پہلے نمبر تے اللہ تے ایمان لے آمنا، اللہ تے ایمان لے آمنا۔ آقا نے فرمایا من قالا لا الہ الا اللہ داخل الجنہ، جن نے سچے دل نال توحید نو من لیا اور شرک نہ کیتا داخل الجنہ، رب رحمان انہوں جنت دا وارث بنا دیں گے۔ نمبر 1۔ نمبر 2 وملائکتہ، اے ایمان رکھنا چاہیے اللہ دے فرشتے موجود نے، وکتبہ آسمانی کتاباں بر حق نے، لیکن یاد رکھنا پہلیاں کتاباں جویں پیغمبر گئے انہاں دیاں شریعتاں گئیاں، ساڈا ایمان لے آونا من جملہ سب تے عمل کرنا قرآن دے لازمی ضروری ہے۔ پہلیاں شریعتاں دے اندر پہلیاں شریعتاں دے اندر رب رحمان نے الگ الگ ڈیوٹیاں میں حدیث سنا دیا۔ آقا نے فرمایا اوتی تو خمسن لم یوتہن احد من قبلی، اوتی
تو جوامع الکلم ونصرت بالرعب وجعلت لی الارض مسجدا وطہورا ارسلت الی الناس کافا وختم بالنبیون۔ آقا نے فرمایا میرے رب نے مینوں 5 خوبیاں عطا کیتیاں جڑیاں پہلے پیغمبرانوں نہیں ملیاں۔ نمبر 1 جامع کلمات، نمبر 2 میرا ڈر جڑا دشمن دے دل دے اندر 1 مہینے دی مسافت تو رب نے پا چھڑیا۔ تیجے نمبر تے ساری زمین نو رب نے میرے واسطے مسجد بنا چھڑیا۔ پہلیاں دے واسطے عبادت گاہ ضروری سی، میرے واسطے جتھے بھی ٹائم ہو جائے اگر کوئی نماز پڑھ لیندہ ہے اللہ نے پوری زمین نو مسجد بنا چھڑیا جتھے بھی پڑھ لوے۔ اور چوتھے نمبر تے میرے تے اللہ نے مینوں پورے جہانہ واسطے نبی بنایا ہے۔ اور 5ویں نمبر تے ختم بالنبیون، اللہ نے میرے تے نبوت کا اختتام کر دیتے۔ وَكُتُبِهِ وَرُسُلِهِ رسولہ دے ایمان والیوم الاخر، آخرت دے دل دے مرن تو بعد جی اٹھن دے اچھی دے بری تقدیر دے اتے ایندہ نہ بولو کیے ایمان، ایندہ نا ایمان پہلیاں 5 چیزاں دا نا اسلام ہے۔ اگر کوئی بندہ رب نو نہیں ماندا سمجھو مسلمان نہیں، فرشتیاں نو نہیں ماندا، کتاباں نو نہیں ماندا۔ اور میاں اگر کوئی چیز دیکھیے تے پھر بھی نہیں دیکھی تے پھر بھی مومن بندہ غیب تے ایمان رکھ دے، غیب تے ایمان رکھ دے۔ اس واسطے میرے بھائی اللہ مینوں تے تھانوں ایمان تے اسلام نو سمجھن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔